قومی کھیڈ ہاکی دی گل کردے آں۔ بیلجیم کولوں پہلے میچ وچ 7-1 توں سانوں شکست لبھی۔ فیر امید سی چلو سپین دے خلاف اسیں کم بیک کراں گے، لیکن اوتھے وی ون سائیڈڈ میچ رہیا تے اسیں 5-1 توں ہار گئے نیں۔ کوچنگ سٹاف وی بدل گیا ہے، 24-24 لکھ ہر کھڈاری نوں دے دتا گیا ہے، 110 ڈیلی وی اناؤنس کیتا گیا، لیکن اوہی پرانی پرفارمنس ہے۔ ہر چیز بدل کر ویکھ لئی ہے میاں صاحب، ہن کیویں پرفارمنس ایہناں دی بہتری ہوئے گی؟ ہاں جی، بالکل، جس طرح تسیں وی ذکر کیتا، دو جیہڑے میچ ہوئے نیں بیلجیم اور سپین، دو میچاں دے وچ اسیں ٹوٹل پورے جیہڑے ہیگا نا 1 درجن گول کھا لئے ہیگے نیں۔ 1 درجن۔ تسیں دیکھ لو، ایہہ پاکستان دی ٹیم ہیگی اے، اوہ ٹیم ہیگی اے جیہنے دنیا دے تمام جیہڑے میڈلز ہیگے نیں، اپنے جیہڑے ہیگے نیں نا، جھولی دے وچ پائے ہیگے سی۔ کھیڈنا سکھایا سی ساریاں۔ اور جیہڑے لیجنڈ جیہڑے پلیئر ہیگے نیں، اوہناں نال میری وقتاً فوقتاً جدوں گل بات ہوندی اے، جنہاں نے 70-80 یا 80-90 دی ہاکی کھیلی ہیگی اے، اوہ کہندے نیں ساڈے خلاف اک گول ہو جاندا سی نا، اک گول، اسیں 2-2، 3-3 دن جیہڑے ہیگے نیں نا، کمریاں توں شرمندگی دی وجہ دے نال جیہڑا ہیگا نا باہر نہیں سی نکلدے کہ ساڈے کوچز کی کہن گے، قوم کی کہے گی، ملک کی کہے گا، پاکستان ہاکی فیڈریشن کی کہے گی۔ اور اوہ لوک جنہاں نے ساڈے تے توقعات لا لئیاں نیں اور اوہ لوک جنہاں نے ساڈے تے اینے پیسے خرچ کر کے سانوں ایتھے پجوایا ہیگا، اوہ سانوں کی کہن گے؟ لیکن میرا خیال ہے پلیئر جیہڑے ہیگے نیں، ایہناں نوں اوہ جوں تک نہیں اوہناں دی رینگدی ہیگی۔ مسئلہ ایہہ ہیگا کہ پاکستان ہاکی ٹیم نوں تسیں سونے دے نوالے وی پلیئراں نوں کھلا دیو گے نا، ایہناں نوں 110 ڈالر پر ڈے چھڈ کے 1010 ڈالر وی دے دیو گے، رزلٹ فیر وی اوہی آنا ہے۔ رزلٹ صرف اور صرف اوسے صورت دے وچ آ سکدا ہے جدوں پلیئر خود سوچن گے کہ بھئی ساڈی جیہڑی قوم ہے ساڈے تے بہت زیادہ ایکسپیکٹ کر رہی ہے، اسیں جت کے دکھانا ہیگا۔ فیر اپنے طور تے محنت کرن گے، اپنے طور تے نہ ویکھن گے دن اے، نہ ویکھن گے رات اے۔ میں سہیل عباس نوں دیکھیا ہے، میں وڈے وڈے پلیئراں نوں دیکھیا ہیگا اے کہ جیہڑا ہیگا نا فجر توں وی بہت پہلے گراؤنڈ چ آ جاندے سی۔ اپنا سہیل عباس باقاعدہ پینلٹی کارنر دی 5-5، 6-6، 7-7، 8-8 گھنٹے جیہڑا ہیگا نا پینلٹی کارنر دے جیہڑے ہیگے نیں نا پریکٹس کردا ہوندا سی۔ اوہنوں کوئی کوچ نہیں سی کہندا کہ بھئی توں ایتھے پریکٹس کر۔ اختر رسول صاحب جیہڑے پاکستان ہاکی ٹیم دے سابق کپتان نیں، اوہ کہندے نیں کہ میں جیہڑا ہیگا نا ایتھوں جیہڑا ہیگا نا نہر توں چلدا سی، کیونکہ اوس وقت ٹریفک وغیرہ مسئلے مسائل تاں ہوندے نہیں سی گورنمنٹ کالج وچ۔ کہہ رہے کہ میں اوتھوں ڈربلنگ کردے ہوئے نا تے گورنمنٹ کالج چلے جاندا ہوندا سی، ڈربلنگ کردے واپس آ جاندا ہوندا سی۔ او بھائی، ایس طریقے نال جدوں تسیں پریکٹس اپنے طور تے کرو گے تے فیر ہی رزلٹ آن گے۔ کوئی دنیا دے وچ حالی ایسا فارمولا ایجاد نہیں ہویا کہ کوچز خواجہ جنید یا منظور الحسن سینئر، اوہناں نوں گھوٹ کے پلا دتا جا، لو جی ہن تہاڈی جیہڑی پرفارمنس بڑی اچھی ہو جائے گی۔ نہیں، ایس میاں صاحب، ایس شو وچ نا یوسف انجم صاحب ساڈے رپورٹر نیں، اکثر ایہہ گل کردے نیں کہ سانوں اک گورا کوچ چاہیدا، کیونکہ ایہہ جیہڑے موجودہ کوچنگ سٹاف ہیگا، ایہناں کول تسیں جنی مرضی امید رکھ لو، لیکن اوس انداز نال پرفارمنس نہیں آنی۔ اسیں جے بیلجیم دی گل کریے، اوہناں دے سکلز ویکھو، سٹیمنا ساڈے کولوں بہت ہائی ہے، تے سانوں ہن واقعی کوئی گول کیپر کوچ یا گورا چاہیدا، یا جیہڑا ساڈا کوئی ڈیفنس سسٹم مضبوط ہووے، یا کتے نہ کتے تے اسیں لیک کر رہے ہاں نا۔ مطلب اسیں ہن جاپان نوں ہرا کے 7 سال بعد ورلڈ کپ لئی وی کوالیفائی کیتا ہے، کتھے جے لیک ہو رہیا؟ چلو نیتاں وچ وی اسیں شک کر سکدے ہاں، لیکن تہانوں لگدا ہے کہ سانوں کوئی گورا کوچ چاہیدا ہے؟ جی دیکھیا جائے نا، حالی تک ویسے میں تے اس حق دے وچ نہیں ہیگا کہ گورا کوچ ہونا چاہیدا، لیکن ایہہ وی دیکھنا چاہیدا ہے کہ آیا کہ پاکستان دے وچ ایسا کوئی کوچ ہے کہ جیہڑا پاکستان ٹیم نوں سنبھال سکے۔ ایس وقت جو دو جیہڑے ہیگے نیں نا ماسٹر کوچ ہیگے نیں، ایلیٹ پینل جیہڑے ماسٹر کوچ نیں، طاہر زمان نے اور آصف باجوہ۔ جی۔ ٹھیک ہے، آصف باجوہ دی خدمات لتی جا سکدی ہے، لیکن جیہڑا موجودہ سیٹ اپ ہیگا ہے، میرا خیال ہے کہ اوہناں نوں کدی وی جیہڑا ہیگا نا پسند نہیں کرے گا کہ اوہناں نوں لیاندا جائے۔ اس توں پہلے جیہڑا ہالینڈ دے کوچ ہیگے سی راولینڈ اولٹمین، جی، بالکل۔ اوہ جدوں آندے نیں نا، پاکستان ٹیم the performance بہت بہتر ہو جاندی ہیگی ہے۔ ٹیم جیہڑی اگر ٹائٹل نہیں نا جتدی تے سیمی فائنل تے فائنل تک ضرور پہنچ جاندی ہیگی ہے۔ بالکل۔ راولینڈ اولٹمین جیہڑے پاکستان ہاکی دے جیہڑے ہیگے نیں نا، پلیئراں دی نفسیات نوں بہت اچھی طرح سمجھدے ہیگے نیں۔ ہاں، اگر اولٹمین نوں لیا دتا جاوے تے میرا خیال ہے فیر وی رزلٹ، اوہناں تے تھوڑا جیہا ریٹ زیادہ ہو سکدا ہے، لیکن اگر تسیں نتیجہ اچھا لینا ہیگا تے میرا خیال ہے کہ فیر جیہڑا ہیگا نا کوڑا گھٹ، اوہ وی پی لینا چاہیدا ہیگا، جیہڑی کڑوی دوائی ہے اوہ وی کھا لینی چاہیدی ہیگی ہے۔ تے میرا خیال ہے، باقی اگر میرا نہیں خیال ہیگا، لیکن فیر اگر پلیئر خود ہی پرفارم نہیں کرنا چاہن گے، تے میرا خیال ہے کہ جیہڑا ہیگا نا رولینڈ اور جیہڑا آلٹمین ہیگا نا، اوہ وی اوہناں کول رزلٹ نہیں لے سکدا۔ مسئلہ ایہہ ہیگا کہ جیہڑے ساڈے زیادہ تر کھلاڑی نیں گروپ بندی دا شکار نیں، پلیئراں دی گروپ بندی نہیں ہیگی، ایہہ فیڈریشن دی سیاست دی جیہڑی گروپ بندی دا شکار ہیگے نیں۔ پسند ناپسند تے ٹیماں بن رہیاں نیں۔ ٹھیک ہے، جنی دیر تک، میں تہانوں اک چیز دس رہیا واں کہ کم از کم کوئی 100، 150، 200 پلیئراں دی، نویں ینگ جیہڑے پلیئراں دی جیہڑی ہیگی ہے نا، اک لاٹ اسیں تیار نہیں کراں گے، اوہناں نوں اسیں گروم نہیں کراں گے، رزلٹ نہیں آن گے، کیونکہ ایس ویلے جیہڑے موجودہ منڈے ہیگے نیں نا، ایہناں دے وچ کوئی ایڈا سٹار پلیئر ای نہیں ہیگا جیہنوں اسی ڈسکس کر سکیے۔ مینوں تاں، میں بطور جیہڑا ہیگا نا ایتھے پروگرام چ بیٹھا واں، تسی پروگرام دے اپنا کنڈکٹ کر رہے ہیگے جے، ٹھیک اے، ایتھے سارے ہور وی کافی دوست بیٹھے نیں۔ مینوں ایہہ دس دیو کہ پاکستان ہاکی ٹیم دا کپتان کون اے؟ کیوں؟ کیونکہ اوہدی پرفارمنس اپنی نہیں ہیگی۔ بئی جیہڑا پلیئر دی پرفارمنس ہوئے گی نا، لوک اوہنوں یاد رکھدے نیں۔ ٹھیک اے، جیہدی پرفارمنس نہیں ہوئے گی، چاہے اوہ کپتان اے، چاہے اوہ ہیڈ کوچ اے، لوکی کیوں یاد رکھن گے؟ دسو مینوں ذرا، ہیگا نا۔ اس لئی میں کہہ رہیا واں، ٹیم دے پلیئراں نوں یاد رکھنا بڑی دور دی گل اے۔ تسی اک سروے کروا لو، ٹھیک اے، اک سروے کروا کے دیکھ لو، 99% لوک ایہہ کہن گے کہ پاکستان ہاکی ٹیم دے کپتان دا سانوں نہیں پتا ہیگا۔ بالکل۔ کیوں نہیں پتا ہیگا؟ کیونکہ ٹیم ہاردی پئی اے۔ جدوں جت کے آئے گی، اک وڈا ٹائٹل لے کے آ جائے نا۔ میری چھوٹی جیہی ایگزامپل دسنا واں، ارشد ندیم نوں کون جاندا سی، دسو مینوں؟ لیکن اوہنے جدوں 118 سال بعد پاکستان اک جیہڑا اولمپکس the record break کیتا، میں خود اوہتے کوریج کیتی، 5-6 گھنٹے مسلسل میں کیمرے دے سامنے رہیا، میں دسیا پورا، لگدا سی پورا لاہور نہیں، پاکستان جیہڑا ہیگا نا ایئرپورٹ آ گیا ہیگا سی، کیونکہ اوہدا کارنامہ ای ایڈا وڈا سی۔ ہاکی وی اج کارنامہ اس طریقے نال دکھائے، قوم ایہناں دے پچھے پچھے ہوئے گی۔ جے تسی ہارو گے تے اسی کیوں ایہناں دے پچھے جاواں گے؟ اسی پاگل آں؟ یا سانوں جیہڑا کہندے نا کہ تسی سمجھدے جے کہ اسی کیوں ایہناں دے اپنا سپورٹ کراں گے؟ بالکل جی، بڑے شاندار انداز نال ارشد ندیم نے پاکستان دا نام بلند کیتا، لیکن ہن ہاکی ٹیم نوں وی چاہیدا نا تے ذمہ داری عائد ہوندی اے۔ ہمیشہ ماضی چ وی اسی ویکھیا گورے کوچ آندے رہے نیں، لیکن پرفارمنس which اس طرح بہتری نہیں آئی اے۔ کھلاڑیاں نوں آپ اپنی ذمہ داری دا احساس ہونا چاہیدا، کیونکہ قوم دی جیہڑی توقعات ہے نا، صرف کرکٹ ٹیم دے نال نہیں بلکہ ہاکی ٹیم دے نال وی ہے۔ میاں صاحب ہوون، میں ہوواں، جنے وی ساڈے پاکستانی غیور عوام ہے، ہر کوئی چاہندی ہے کہ ایہہ کھیڈ ترقی کرے، کیونکہ بچے، بوڑھے، خواتین، ہر کوئی اس کھیڈ نوں شوق نال ویکھدا ہے۔ تے امید کردے آں جی، میاں صاحب نے پچھیا جی کپتان کون ہے، یقینی طور تے زیادہ تر لوک نہیں جاندے، لیکن عماد بٹ صاحب نوں ہن پیغام پہنچ چکیا ہے تے اوہناں اتے ہن ایہہ بھاری ذمہ داری عائد ہوندی ہے کہ اوہ چلو گھٹ توں گھٹ فائٹ دی انٹینٹ ضرور دکھان۔ اسی ایہہ نہیں کہندے کہ اسی میچ جتن۔